قبلہ اجن تیارو طویل شب ہے، توجہ صحیح، اجن تیارو طویل شب ہے، اجن تا انسان مضطرب ہے، اجن تیارو طویل شب ہے، اجن تا انسان مضطرب ہے، اجن تا لکھڑیا عجم ہے لہو وچ، اجن تا سوچیں دے وچ عرب ہے، اجن تا شاعر دی سوچ سسڑی، ادب اجن تئی تا جان بلب ہے، اجن تا سر تے ہے گک اندھارا، نہ سجدے ابھرن تا کوئی سبب ہے، نصیب والو نصیب تاڑے، سحر جہے تا جشن مناو، شعور والو شہر دا دیوا شہر جہے تا جشن مناو۔ اجن تیارو طویل شب ہے، اجن تیارو طویل شب ہے، اجن تا انسان مضطرب ہے، اجن تا لکھڑیا عجم ہے لہو وچ، اجن تا سوچیں دے وچ عرب ہے، اجن تا شاعر دی سوچ سسڑی، ادب اجن تئی تا جان بلب ہے، اجن تا سر تے ہے گک اندھارا، نہ سجدے ابھرن دا کوئی سبب ہے، نصیب والو نصیب تاڑے، سحر جہے تا جشن مناو، شعور والو شہر دا دیوا شہر جہے تا جشن مناو۔ اور قبلہ نظر چفیروں بھماتے دیکھو، نظر چفیروں بھماتے دیکھو، امن جے کہیں نہیں جشن نہیں سجدہ، نظر چفیروں بھماتے دیکھو، امن جے کہیں نہیں جشن نہیں سجدہ، بھئی بہار دے وچ بہار والا، چمن جے کہیں نہیں جشن نہیں سجدہ، جوان غیرت دا جوان غیرت دا کجا ہویا، بدن جے کہیں نہیں جشن نہیں سمجھ سجدہ، کہ لاش جیندی دا کول کہیں دے، کفن جے کہیں نہیں جشن نہیں سجدہ، تہاڈے سینے دے وچ پتھر دا جگر جے ہے تا جشن مناو۔ قبلہ آج کتے صحیح، نظر چفیروں بھماتے، نظر چفیروں بھماتے دیکھو، امن جے کہیں نہیں جشن نہیں سجدہ، بہار دے وچ بہار والا، چمن جے کہیں نہیں جشن نہیں سجدہ، جوان غربت دا کجا ہویا، بدن جے کہیں نہیں جشن نہیں سجدہ، تے لاش جیندی دا کول کہیں دے، کفن جے کہیں نہیں جشن نہیں سجدہ، تہاڈے سینے دے وچ پتھر دا جگر جے ہے تا جشن مناو۔ اور قبلہ جنوب دیکھو شمال دیکھو، فکر دے نظریں دے نال دیکھو، غریب انسانیت دے ہاں تے او لعنتیں دی دھمال دیکھو، جنوب دیکھو شمال دیکھو، جنوب دیکھو شمال دیکھو، فکر دے نظریں دے نال دیکھو، غریب انسانیت دے ہاں تے او لعنتیں دی دھمال دیکھو۔ مہربانی، جنوب دیکھو شمال دیکھو، جنوب دیکھو شمال دیکھو، جنوب دیکھو شمال دیکھو، مگر توجہ دے نال دیکھو، غریب انسانیت دے ہاں تے او لعنتیں دی دھمال دیکھو، زنیم زندگی دا زمن وچ دگھیر بیٹھے جو جال دیکھو، تے پڑھ کے اقبال جا کتاباں عظیم شاعر دا خیال دیکھو، تہاڈی زد وچ مریخ زہرا قمر جہیتا جشن مناو۔ نصیب والو نصیب تہاڈا، فلک تے جے کر اڈارے تہاڈی، نظر جے سدرا تو پارے تہاڈی، تے فرشی فلکی تبختی جے کر محیط الفت دی مارے تہاڈی، جے سینے خالد دا جوش رکھ دو تے حیدری ذوالفقار تہاڈی، تساں ہو بل کن یکون دے مالک، چمن ہے تہاڈا بہار ہے تہاڈی، اے عزم ہمت تہاڈے دل دے اندر جے ہے تا جشن مناو۔ اور قبلہ اب کتے او دیکھو چوک بدن لہو ہے، او دیکھو چوک بدن لہو ہے لاش لہو لہو کفن لہو ہے پوشاک حوا جیدی، حسین جوانی دا سن لہو ہے، شفق لہو ہے افق لہو ہے، او سج لہو ہے اے چن لہو ہے، شفق لہو ہے افق لہو ہے، شفق لہو ہے افق لہو ہے، او سج لہو ہے اے چن لہو ہے غرق دھرتی تمام لہو وچ، قبلہ ہے غلط دھرتی تمام لہو وچ، زمین لہو ہے زمن لہو ہے، ایہی حشر وچ چکم ایہی حشر وچ تہا کتاب حشر جے ہے تا جشن منا۔ اور قبلہ بل سنو صحیح توجہ، قبلہ اب کی تسی ہے لاش لہو لہو،
او دیکھو لہو چوکت بدن لہوے لاش لہو لہو کفن لہوے پوشاک حب دئی دی حسین جوانی دا سن لہوے شفق لہوے افق لہوے او سج لہوے اے چن لہوے غرق دھرتی تمام لہوے زمین لہوے زمن لہوے اہیں حشر وچ تہا کتاب حشر جے تا جشن مناو اور قبلہ عرض کراں اتھاں لہو وچ لہو امن نے اتھاں لہو وچ لہو امن نے اتھاں ہے ماتم اتھاں جشن نے اتھاں لہو وچ لہو امن نے اتھاں ہے ماتم اتھاں جشن نے اتھاں نہ کہیں لاش دا کفن نے اتھاں ہے ماتم اتھاں جشن نے اتھاں نہ مدفن نہ کوئی دفن نے اتھاں ہے ماتم اتھاں جشن نے اتھاں غریبیں دا حق غبن نے اتھاں ہے لاش اتھاں ہے ماتم اتھاں جشن نے اجنتے ظالم دے ظلم وچ کوئی کسر جے تا جشن مناو اجنتے ظالم دے ظلم وچ کوئی کسر جے تا جشن اور قبلہ نہیں قبلہ بس سو صحیح اتھاں لہو وچ امن لہو اتھاں لہو وچ امن لہوے اتھاں لہو وچ لہو امن نے اتھاں ہے ماتم اتھاں جشن نے اتھاں نہ کہیں لاش دا کفن نے اتھاں ہے ماتم اتھاں جشن نے اتھاں نہ مدفن نہ کوئی دفن نے اتھاں ہے ماتم اتھاں جشن نے اتھاں غریبیں دا حق غبن نے اتھاں ہے ماتم اتھاں جشن نے اجنتے ظالم دے ظلم وچ کوئی کسر جے تا جشن مناو اور قبلہ عدالتیں وچ جے بھاڑ کہیں خوشی مبارک جشن مبارک مہربانی صحیح نواز استاد جی تازہ ترین تصنیف ہے جی قبلہ عرصتے عدالتیں وچ جے بھاڑ کہیں خوشی مبارک جشن مبارک جے کہیں کو رشوت دی بار کہیں خوشی مبارک جشن مبارک جے کہیں کو رشوت دی بار کہیں خوشی مبارک جشن مبارک نہر کو بکری دی تار کہیں خوشی مبارک جشن مبارک ہر کتے عدالتیں وچ جے بھاڑ کہیں خوشی مبارک جشن مبارک جے کہیں کو رشوت دی بار کہیں خوشی مبارک جشن مبارک نہر کو بکری دی تار کہیں خوشی مبارک جشن مبارک جے حق دی واڑی اجاڑ کہیں خوشی مبارک جشن مبارک جے حق دی واڑی اجاڑ کہیں خوشی مبارک وطن دے اہل نظر دی منصف نظر جے ہیتا جشن مناو نصیب والو نصیب اور قبلہ بندر دے جے باغ بچ ہے زغن دا دیرا توجہ فرماؤ قبلہ جے باغ بچ ہے زغن دا دیرا چمن دے وچ ول جشن فضول جے باغ بچ ہے زغن دا دیرا چمن دے وچ ول جشن فضول پھلیں تے زاغیں دا ہے بسیرا چمن دے وچ ول جشن فضول جے پھل تپیندا پہ خود وڈیرا چمن دے وچ ول جشن فضول جے ملگے باز مہربانی توجہ قبلہ توجہ جے پھل تپیندا پہ خود وڈیرا جے پھل تپیندا پہ خود وڈیرا چمن دے وچ ول جشن فضول جے مل گئے بازیں دی جہاں بٹیرا چمن دے وچ ول جشن فضول توجہ سی جے مل گئے بازیں دی جہاں بٹیرا چمن دے وچ ول جشن فضول لطیف گل دی لڑی تے بلبل دا گھر جے ہیتا جشن منا نصیب قبلہ اب کتے پھلیں تے زاغیں دا ہے بسیرا چمن دے وچ ول جشن فضول جے پھل تپیندا پہ خود وڈیرا چمن دے وچ ول جشن فضول جے مل گئے بازیں دی جہاں بٹیرا چمن دے وچ ول جشن فضول لطیف گل دی لڑی تے بلبل دا گھر جے ہیتا جشن مناو اور قبلہ اب کتے جتھاں کے منحوس مرد ہومن قبلہ جتھاں کے منحوس مرد ہومن اتھاں کے کہیں نہیں جشن مناسب جتھاں کے منحوس مرد ہومن اتھاں کے کہیں نہیں جشن مناسب تے نبضہ غیرت جا سرد ہومن اتھاں کے کہیں نہیں جشن مناسب شریف زادہ بے پرد ہومن اتھاں کے کہیں نہیں جشن مناسب قبلہ کہ منہ شریفیں دے زرد ہومن اتھاں کے کہیں نہیں جشن مناسب اور مصرار سے جبین غیرت تے اج کہیں کو پگھر جے ہیتا جشن مناو جبین غیرت تے اج کہیں کو جبین غیرت تے اج کہیں کو پگھر جے ہیتا جشن مناو اور قبلہ اجنتا چوکچ شباب وک دے اجنتا چوکچ شباب وک دے
لبیں دی سرخی دا آب وک دے اجنتا چوکچ شباب وک دے لبیں دی سرخی دا آب وک دے مصر دے بازار وچ او دیکھو پیا یوسف جناب وک دے قبلہ سنم کلتھوں دا بند تھی گئے سنم کلتھوں دا بند تھی گئے اتھاں کیوں اج پیا شراب وک دے سنم کلتھوں دا بند تھی گئے سنم کلتھوں دا بند تھی گئے سنم کلتھوں دا بند تھی گئے اتھاں کیوں اج پیا شراب وک دے گو حسن اج بے حجاب کہیں نہیں گو حسن اج بے حجاب کہیں نہیں حجاب وچ بے حساب وک دے گو حسن اج بے حجاب کہیں گو حسن اج بے حجاب کہیں نہیں گو حسن اج بے حجاب کہیں نہیں حجاب وچ بے حساب وک دے تہا کوئیں جے معاشرے تے فخر جے تا جشن مناو او نصیب والو نصیب تاڑے سحر جے تا قبلہ عرض کرو صحیح ادا مہربانی مہربانی ذوق سے مہربانی اجنتا چوکچ شباب وک دے اجنتا چوکچ شباب وک دے زبیں دی سرخی دا آب وک دے مصر دے بازار وچ او دیکھو کیا یوسف جناب وک دے سنم کلتھوں دا بند تھی گئے اتھاں کیوں اج پیا شراب وک دے گو حسن اج بے حجاب کہیں نہیں حجاب وچ بے حساب وک دے تہا کوئیں جے معاشرے تے فخر جے تا جشن مناؤ اور قبلہ کتے عدالتیں وچ جے حق درا دے جشن اے ملت دی عید سمجھو عدالتیں وچ جے حق درا دے جشن اے ملت دی عید سمجھو جے حق دا عادل تے سر تے تاج جشن اے مرگ یزید سمجھو قبلہ توجہ صحیح عدالتیں وچ حق درا دے جشن نے ملت دی عید سمجھو جے حق دا عادل تے سر تے تاج جشن نے مرگ یزید سمجھو وطن دا صاحب جے خوش مزاج جشن اے جشن سعید سمجھو جشن جے افلاس دا علاج جشن زیادی نوید سمجھو وطن دے حاکم دے سینے اللہ دا ڈر جے تا جشن مناؤ اور قبلہ آج کیتے صحیح اے بندہ کیتی ونے معذرت دے نال اے صرف تسبیح نماز کچھ نہیں توجہ بھائی اے صرف تسبیح نماز کچھ نہیں اے صرف تسبیح نماز کچھ نہیں فقط اے داڑھی دا ناز کچھ نہیں اے صرف تسبیح نماز کچھ نہیں توجہ بھائی اے صرف بھائی خاموشی نال اے صرف تسبیح نماز کچھ نہیں ذوق سے توجہ اے صرف تسبیح نماز کچھ نہیں فقط تے داڑھی دا ناز کچھ نہیں سریلی توجہ بھائی سریلی کوئل دی سر دے وانگو خطیب دی اے آواز کچھ نہیں سریلی کوئل دی سر دے وانگو خطیب دی اے آواز کچھ نہیں فقط مخالف دی مار کیتے اے مذہبیں دے محاذ کچھ نہیں ہوں وحدہ دی سنان کیتے اے صرف روزہ نماز کچھ نہیں نبی دے راہ گزر تو کامل گزر جے تا جشن مناو وطن دے توجہ کی بلا آپ کی تو صحیح بھائی توجہ توجہ مہربانی صحیح مہربانی اچھا صحیح یہ صرف تسبیح نماز کچھ نہیں بند کو سمجھانے کی کوشش فرماؤ کہ بلا توجہ نہ سماعت فرماؤ یہ صرف تسبیح نماز کچھ نہیں فقط داڑھی دا ناز کچھ نہیں سریلی کوئل دی سر دے وانگو خطیب دی اے آواز کچھ نہیں فقط مخالف دی مار کیتے اے مذہبیں دے محاذ کچھ نہیں ہوں وحدہ دی سنان کیتے اے صرف روزہ نماز کچھ نہیں نبی دے راہ گزر تو کامل گزر جہیتا جشن مناو نصیب والو نصیب تا عظیم قوما عظیم ہوں دن قبلہ عظیم قوما عظیم ہوں دن حلیم ہوں دن سلیم ہوں دن او قبلہ کہیں تو نہیں بن نصیب پن جا او قسمتیں جا قسیم ہوں دن او کہیں تو نہیں بن نصیب پن جا جو قسمتیں جا قسیم ہوں دن کدیں او دے جا نہیں غیر دو کہیں غیر دو سہیں او خود خبیر و علیم ہوں دن فقط تو محتاج تور جانی او دار تیوی کلیم ہوں دن حسین وانگو تہاڈا سولی تے سر جہیتا جشن مناو قبلہ حسین وانگو تہاڈا سولی تے سر جہیتا جشن مناو حیا دے وچ جے حجاب باقی اکھیں دے وچ انقلاب باقی بہار باقی ہے جے چمن وچ جے حسن دے وچ شباب باقی ادیب دا جے ادب ہے زندہ خطیب دا جے خطاب باقی نسیم جے ہے سحر دی قاصد پھلیں دے رنگ جے آب باقی زبان شاعر دی آب کوثر تو ترج ہے تا جشن مناو اور قبلہ عرض کی تو صحیح طویل نظم میں آخری بند عرض کرنا صحیح
عرض کیتے صحیح جدا اصولیں دا سجو برسی جدا عدالت دا سجو برسی اساں منے سوں جشن وطن وچ جدا اصولیں دا سجو برسی اساں منے سوں جشن وطن وچ ستم دا جیتا جدا چکرسی اساں منے سوں جشن وطن وچ جدا وطن دا ہما اڑسی اساں منے سوں جشن وطن وچ جدا اے الو انا دا مرسی اساں منے سوں جشن وطن اور دیکھ بلا عرض کیتے صحیح جدا اصولیں دا سجو برسی اساں منے سوں جشن وطن وچ ستم دا چیتا جدا چکرسی انا اساں منے سوں جشن وطن وچ جدا وطن دا ہما اڑسی اساں منے سوں جشن وطن وچ جدا اے الو انا دا مرسی اساں منے سوں جشن وطن وچ تہاڈی باطل دے نال اج وی ٹکر جے ہیتا جشن مناوو نصیب والو نصیب تواڈے سحر جے ہیتا اور قبلہ ایک شعر کراں سی عظیم شاعر دا فکر بیاہا تہاڈا فکر و خیال بیاہ عظیم شاعر دا فکر بیاہا تہاڈا فکر و خیال بیاہے او رومی جامی دا ہم نواہا تہاڈا فکر و خیال بیاہے وطن دا اقبال نا خداہا تہاڈا فکر و خیال بیاہے تے ہوں دا مسجود ایک خداہا تہاڈا فکر و خیال بیاہے تہاڈا ہوں دا خدا تے ہکو سفر جے ہیتا جشن مناو اور آخری بند قبلہ مختار زے او فن دا شاعر وطن دا شاعر او فن دا شاعر وطن دا شاعر او روح دا شاعر او من دا شاعر او فن دا شاعر او وطن دا شاعر او روح دا شاعر او من دا شاعر خودی دا شاعر خدا دا شاعر او سوہنے شاہ زمن دا شاعر او پاک صدیق دا دیوانہ او شیر خیبر شکن دا شاعر اے جیندہ بانگے درا ترانا او آسمان سخن دا شاعر اوہے جا انصر دے فکر دے وچ اثر جے ہیتا جشن مناوو نصیب والو نصیب تواڈے سحر جے ہیتا جشن مناوو شعور والو شہر دا دیوا شہر جے ہیتا جشن مناوو